الرحمن الرحیم اللہم کل ولی کل حجت ابن الحسن صلواتک علیہ وعلا ابائہ فی آذہ الساعت وفی کل ساعت ساعت لیل والنہار ولیم وحافظ وقائد وناصر ودلیل وینن حتی تسکنہو ارزقا توأن و تمتعہو فیہا طویلا یا رب محمد و آل محمد حاضرین مجلس تے صغیرہ کبیرہ گناہ معاف سارے والدین دے گناہ معاف سارے مرحومین دے گناہ معاف بانیان دے جتنے مرحومین اس دنیا تو تر گئے درجات بلند فرما کربلا والے اندہ سائے انہوں نے قبران تے قائم و دائم فرما عزادار اور عزاداری دی حفاظت فرما شیعت دی حفاظت فرما غزہ فلسطین دے شہداء دے درجات بلند فرما پارا چنار دے شہداء دے درجات بلند فرما جو 40 تجائر شہید و مالک درجات بلند فرما شیعت دی حفاظت فرما ایران دے شیعہ دی مالک غیب تو مدد فرما ملت دے اسیران و رہائی عطا فرما حاضرین مقروض مومنین دے کر غیب تو ادا فرما بے گھر لوگن و گھر عطا فرما انہاں دے پردیس والے دی محافظت فرما جو لوگ بیٹیاں واسطے پریشان ہیں نیک نصیب بنا ہر شریف دی عزت محفوظ فرما سارے پردے علی وارث امام زمن دا جل ظہور فرما اللہم صلی علی محمد و آل محمد دعاواں دی قبولیت اور مجلس آزادی قبولیت واسطے باواز بلند صلوات پڑھ نعرہ تکبیر نعرہ رسالت کلیجے دی طاقت نال نجفتیاں دیواراں تک صدا جاوے حیدری حسینیت یزیدیت اہل بیت دے دشمنان تلانت بطول دے دشمنان تلانت بطول دے بابے دے دشمنان تلانت باواز بلند صلوات پڑھ وعدہ وفا ہویا بھائی آفاق نال وعدہ آئی انشاءاللہ 14 جمادی ثانی اور 3 دسمبر 2 ملتان دی مجالس ہیں ایک سائی چامن ایک ملتان شہر دی انشاءاللہ زندگی وفا کی تھی میں نوکری پیش کرے سا ایک صلوات اتنی بلند پڑھو کہ اللہ میرے توڑے بانیان دے مرحومین دے گناہ معاف کر صلی اللہ ماشاءاللہ لا حول ولا قوة الا باللہ العلی العظیم اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم صلوات الحمدللہ الذی نورا قلوبنا بولایت آل محمد صلوات والصلاة والسلام علی من کان نبیا و آدم بین الماء والتین صلوات سید العرب والعجم مکی المدنی قیل فی شانہ وما ارسلناک الا رحمت للعالمین صلوات ہاتھ کھولو چاہ خدا تاری پریشانی دور کرے رسول خدا دی ذات تے اچھی صلوات پڑھو
صاحب تاج والمعراج والبراق والعلم اسمه منور مقدس مرفوع منقوش في اللوح والقلم احمد المصطفى صلوات وعلى وزيره وخليفته وابن امه علي بن ابي طالب امير المؤمنين صلوات زينة المسجد والمنبر فات الأحد والبدر والهنين وبير العلم أبي الحسن والحسين سيد الأولياء إمام الهدى أمير المؤمنين صلوات وعلى السيدة الجليلة المخدومة جداً وسطی ہے سادات تما فی من کجر محمد دھی یتیم و یہ مظلومت کر خون اکھیاں دا بند ویرون تینا کمر جھکا ایک لازا میں تیرے آسرے جیندی ہاں ہے گھر دا بند وین سمجھا کے سنا گاجرے علیہ بھیرا 22 سال دا بڑھڑا ہے بھین 4 سال دی بڑھڑی سیدہ حکم دیتا نے جو حسین دی زخمی کنا لی دی شہادت سنا بھیرا چھوٹا ہوئے بھین وڈی ہوئے تسلیاں ہمیشہ بھیرا دیں میں آکے بھیرا 22 سالوں دا بڑھڑا تساں ہائے کی میں آکے بہن 4 سال دی بڑھڑی تے ازادارہ ہائے کی تھی ہائے تائیدوں کربلا تو شام درا سارے راز سجاد نو تسلیاں دیں جڑے کڑیل جوان بیٹھے ہو 1441 میل دا سفر کھانا نہیں منگ پانی نہیں منگ دی پیو دا سر اگر پانی مل ونے آپ پیندی نائی علماء تے سوال کرائے اپنے حصے دا پانی اپنے بھرا دے زنجیران تے آوٹیں دی تیری آئے بلند لوئے کلا کھائیں چلیں رائل سجا تیرت ودویں دی آئی رسیاں لے ہچیں دی آئی بھرا دے رکشاران تے وانج رکھ دی آئی میں لو کراں خون صاف کر کے دی آئی کر خون اکھیاں دا باند ویرون تینا کمار جھکا ایک لازا میں
تیرے آسرے جھیل دی یہاں ہے گھر دا بندہ بھرا دی داڑھی تے بوسہ دے کیا دیائی میری زندگی کون کر ختم ویسی تیرا خون اکھیاں دا تازہ جے مر گئی میں پردیس دے وچ میرا چیسیا کون جناب میں نوکر چاچا میں ہر عزادار دلوں کرا میری زندگی کون کر ختم ویسی تیرا لہو اکھیاں دا تازہ جے مر گئی میں پردیس دے وچ میرا چیسیا کون میں نوکر چاچا میں نوکر جدہ کوئی عزادار ہائے کرے جدہ کوئی وین کرے زمانہ حیران ہوں زبانہ بدل دیں لباس بدل دیں رین سین بندیاں دے بدل وین المنصور علی دے ماتمیوں فطرت نہیں بدل کوئی ایسا گھر نہیں جے گھروں جنازہ باہر نہ نکلے ہو تو آدھے سادے گھر رہے جنازے ہوں وین مستورہ کریں بھائی جن وین پرددار کریں مرد وین نہیں کریں پتر دا جنازہ ہوئے ماں وین کرے سے بھرا دے میت بائے کے بھین وین کرے سے پیو دا جنازہ ہو سی دھیوال کھول کے وین کرے سے پیو دے قاتل دا شاعر رسیاں لے جنازہ کڑیاں لے ہتھاں تے سجا چا پہلا بھرائے جب بھین دے میت وین کی تل جندہ زین شام ہوئے چایا میت سجا دے سکینہ دا تے کچھ این انداز دلالے چا بھین کو زخمی بازواں تے ودا چمدے سردے چلو میں تھوڑا آسان کر کے وین ہوندے کیا ہے کوئی دھیاں نو وین لکھ دیوینن بھائی جان کوئی حادثے چ مر جاوے او دے جنازے تے او دے زخم گن سے کوئی مریض مر جاوے او دے مرجان دے وین ہو سے او جوان لو شام دا بازار رسیاں لے جنازہ کڑیاں لے ہاتھ آئے گوجرہ گرد و نوالے او کا گلی دا موڑ ولن لگائے یا بھین دے رخساراں تے دید پئیے کوئی نشان نظر آئے تیری ہائے بلند ہوئیے بیمار دی رات ودیے آدھے جھنکی دی آئیے ہار منزلت تے حالی پیادے قاتل نالے تیلوں کفان سجا پوا نہیں سگیا کیوں جو غربت شامل خدا راضی اللہ بیٹیاں دے نیک نصیب اللہ ہائے اور گریت رحم کرے
میں نوکراں جھڑکیندی آئی ہر منزل تے ہالی پیو دے قاتل نالے تینوں کفن سجا پوا نہیں سگیا کیوں جو غربت شامل 3 سال سنی شیعہ دا مجمع 3 سال 7 مہینے 4 دن تے کچھ گھنٹے دی ہائی جلے شمر پہلا تماچا مارا اولاد والے بیٹھے ہو جڑے زوار ان کربلا دے او تائید کرسو جڑے گئے ہو جڑے مقام سدرہ ویکھ آئے ہو جڑے بندے امام حسین دی مقتل ویکھ آئے ہو جڑے نہیں گئے اس ہائے دا صدقہ اللہ تعالیٰ اسے سال کربلا لے امام حسین دے لہن علی جگہ ہو رہے کسن علی جگہ ہو رہے دفن علی جگہ ہو وہ جیتے سرخ پتھر لگا ہوئے ہیں نا امام حسین دی مقتل ہے جیتے حسین دفن ہے وہ تو 17 قدمہ دا فاصلہ 17 قدم بڑھنے کسن علی جاتوں دفن علی جگہ تیرا میرا 4 سال دا پتر ہوئے نا وہ قربانی والے دین جانور کشتہ نہیں ویکھ سکتے تے امام حسین دی دھی ایک ہاتھ دے فاصلے تے کھلو کے پیو کشتہ دیتا عمر پونے 4 سال چاچا پیو دے قتل دی آئین گواہ ہے ایک لفظ ہر ذاکر امام حسین دی شہادت اچھ پڑھے ہیں میں بھی پڑھتا رہے ہیں 13 ضرباں تے دھی دیاں 13 منتاں دھی منت کر دی رہی ہے اے 40 تے گئے ہیں تے جیتے سرخ پتھر لگو ہے نا وچ 2 گلدستے پہن ایک گلدستہ بڑا ایک چھوٹا دوہاں تے پھول پہن جڑا معلم آئی اور سید آئی میں پوچھیا ہے میں کہ کیڑی جا پیو کشتا رہے تے کیڑی جا دھی کھڑی رہی ہے وہ جگہ ڈھیر ساری ہے وہ جڑی زیارت واسطے حد بندی کیتی نے جگہ ڈھیر ساری ہے اور ذاکر ازمان نے جڑا بڑا پھول ہے اتھے پیو کشتا رہے تے جیتے چھوٹا پھول گلدستے تے رکھے ہوئے اتھے دھی کھلو کے قاتل دیاں منتا پڑھن والا پڑھ ویندے مضمون رومن واسطے نہیں ہوندے لفظ جو تیرے دل تے دستک آ جاوے لوگ اساکھی نا 4 سال دی بڑھڑی تے بندے آدن ذاکر جھوٹ بولے 4 سال دے معصوم بچے ہوندے نا بھائی شاہ رگ کٹین دی ڈٹھی پیو کستا ڈٹھس حسین دی دھی جلے بڑھڑی تھے شیعہ سنیوں میں پڑھدام 13 ضرباں تے 13 منتاں 13 سفر دی مجلس مجمع بیٹھا بزرگ زدار اور ذکر ازمان ان پڑھیا کر 7 ضرباں تک دھی قاتل دی منت کی تھی میرے پیو نو نمار 7ویں ضرب تو بعد حسین آدائی شمر میں نو مار میری معصومہ نمار جنہ حائل نہیں کی تھی وہ چوٹ کے آدھا رضوان پیو دھی دا اپنا مقدر نہ کہیں پیو دی ملنییں نہ کہیں دھی دی اللہ توڑیاں دھیاں دے نیک حسن اللہ توڑی ہائے اور گریت رہے جلے یتیم ہو یہ سرطن نل جدا ہوئے تو سرخ انداری چلے ادامت و ساکبہ دی روایت ہے ہاتھ کو ہاتھ نہیں دستا حسین دی دھی دے کننے چی یمنی در چمکے اس کمینے حسین دی دھی دے در لحال ہے
چاچا میں امتیاں وے چلا جانے سید بیٹھی انہیں ماما سیدادیاں پردچ بیٹھی ہوندیاں دل دکھاونا مقصد نہیں ہوندہ میں آکھے دور لائے ازادار ادا نہیں لہائے نہیں میں پردچ وضاحت کر دینا کوئی دھی اللہ تعالیٰ نیک نصیب بناوے اے او زیورے جے کو کنڈے لگ گئے ہوندے چاچا آرام نال کنڈے کھولے وینن آرام نال دور پوائے وینن تے لہائے وینن حسین دی دھی دے دران دے کنڈے باندھ رہے تے دور لائے تے اللہ تاری ہائے تے رحم کرے کروٹ بدلتی تھی تو دکھ جاتے تھے کار جب تلک زندہ رہی سونے سے گھبراتی رہی کاکا ہاتھ گھلے آئے سہمے ہوئے کانوں کو چھپا لیتی تھی جب کبھی معصومہ کو مسلمان نظر آتے تھے اوکھی دعا ہر بندہ دل لچ رکھے سیدادہ رات شام غریباں دی اوکھی میں شام غریبہ کدی ونڈنال نہیں پڑھی امام حسین دے ذاکر حوصلے نال پڑھ لیندن شام غریبہ امتی ذاکر کم از کم شام غریبہ ونڈنال نہ پڑھی بزرگادہ شریفاں تے ایک اوکھی رات آئی اوکھے سوکھے لنگ گئی اور یار کسے قافلے تے حملہ ہوئے مرد مارے ونجے تے مستوراں بچ ونجے پھر ہوئے مستوراں نال ظلم تے کوئی ہک جانا نال ہوئے نا وہ وانڈ نہ کر سی بے فلان دے بچیاں نال کیڑا ظلم ہویا فلان دے بچیاں نال کیڑا ظلم ہویا بس شام غریباں سادات تے اوکھی رات آئی جڑی اوکھے سوکھے گزر گئی یہ کافی نہیں یہ کو آدھے شام غریباں یاراں دا نہیں چڑھا جلے مقتل چاہن لباس کالے جدہ مقتل چھوڑی تا رنگ لال پردے داراں دے ہاتھ پسے گردن بتے جلے مقتل چھوڑن لگن اس مقتل چاہ کے اس وارے 40 تے گئے دین پر کروڑ دا کافل آئی کروڑ لالی سن کچھی دا دو بساں 50-55 بندہ ایک بس چاہی پیو دھیان سید آدھی تے سید بزرگ سید آئی فوت ہو گیا 40 تے فوت ہو گیا او دی بیٹی کولوں سارے زوار گئے انہاں کے سید آدھی ہیں اساں اپنی جیبیں چو چندہ کر کے آنکھیں تا تیرے پیو دی لاش وطن پچھیں اساں سارے تیرے ہمدرد ہیں اساں کہ نہیں میرا بابا بزرگائی بیمار آئی میں نے سارے راہ آدھ آئے ہیں اگر میری کربلا مک ونجے تو میں کوئی تھائیں دفن کر بھلا ہوئے یار انسانیت دے ناتے ہائے کرنا لے گل دنیا دی آئی تے تری آنکھیں چنجو آگئے روایت یاد آئی میرا بابا مرحوم حاجی عاشق حسین قیامت مولوی جا کے رہا اور پڑھ جلے مقتل چلائے آئے نا تے چھوٹی معصومہ سید سجاد نواد دی رہی ویر اے جو تنو شام لئی میں نے انہاں نواک سارے انہوں لئی میں نو چھوڑی ونے بین ڈراکلہ جنگلے بے کفن لاشن تو اتے کلی رہے کہ ککرش ادھی ویر ایک تر رج کے بابے دی لاش تے وین کر لیس میں دھیاں پیو نو رج کے رو لیس تے جلے تو سن لگے ویسو میں کہ چرستے تے ون کھلو سن کوئی کافلہ گزر سی نا ابوذر غفاری دی دھی وانگ میں نا دی منت کر کے اکساں اس صحابی دی دھی آئی ابوذر دفن ہو گیا میں تو حسین دی دھی آئی میری منت نال مطا میرے بابے دی لاش دفن ہو جاوے لیکن بزرگوں انہا ہیک نہیں منی اور روایت نہ ہوئے میں 12ویں دا مجرم جلے انہا مقتل چھڑائیے ترائے سوار بڑے اوکھے سوار ایک کربلا چھوڑنے لے مقتل چھوڑنے لے ایک مولا عباس تا سر اوکھا سوار بڑا اوکھا سوار روایتاں دو ہیں ایک دن سر تقسیم ڈھیر آئی نیزے تے سوار نہ ہی ہو سکتا بلا ہوئے خدا راضی ہوئے اللہ حیت رحم کرے دوئی روایت 21 یا 70 دفعہ انہا غازی عباس تا سر نیزے تے چاڑ کے جلے نیزہ سدھا کرنے نا عباس تا سر زمین تے والاند آئی کمینے آکے سید سجاد دی کڑتے ظلم کیتا بے سر تا سوار ہو گئے تیرا چاچا سوار نہیں ہوندہ
عباس مولا دا سر کیوں نہیں چڑھدا؟ سجاد چاچے دا سر چایا لبن دا بوسا لے کے دے کیوں نہیں سوار ہوندا؟ میری کنڈ زخمی ہے کمینے ظلم پہ کر دل غازی دے لب متحرک ہوئے سجاد کیویں سوار ہوں زینب دے وال کھلے اور میں نے عالیہ دے وال نظر آمل میں کیویں سوار ہوں جڑی میرے آسرے تے کربلا خدا راضی ہوئے چاہ بلا ہو جوانی امان ان بائیں چاہ کے بندے جنازے ہیں تے وین کر دے دعا آلیہ سین اوکھی سوار لوگاں دے ذہن شادی آندہ ہے بے سید سجاد چڑھا منا لے ادامت ساکبال راویے سید سجاد نو آلیہ چڑھائے جڑے میرے بزرگ بیٹھے ہو بن پلانے اٹھن تو آدھے مجمع چیو جے کوئی جوان کوئی نہیں بیٹھا جڑا آزاد ہتھنال بن پلانے اٹھتے چڑھ بھی کھاوے تے ہاتھ تہن بدے ہو سجاد دے گلے چاہی توک سجاد نو آلیہ چڑھائے فضہ دائی نہیں سین فضہ نوکرانی نہیں فضہ نو ہی آلیہ چڑھائے راویہ دے آخر تے علی دی دھی بچ گئی اللہ جانے نجفی چو بابا علی آئے یا بکیے چو بھرا حسن بھین چڑھا مڑا اور جیس اٹھتے بی بی سوار تھا یہ بھورے رنگ دا اٹھے خاکستری دا لفظ ہے خاکستری فارسی اچھ بھورے رنگ کچھ دینے بھورے رنگ دا اٹھے جندے تے بی بی سوار تھا یہ سائن چاچا سوار تھا یہ اٹھ ہر اٹھ دی گردن نل گردن رلائی کان نل موں لا کے کو گل کردہ تے اٹھ رون دیا اس لئے امام نو پیا دیا امام تے حیوانہ دیا بولیاں جاننے دس سگنا ہے اٹھ کیا دے جو سارے اٹھ رون دے سجاد دی رات ودیا دے اممہ مبارک ہوئی امت نہیں سنیاتا حیوان پہچان لیا ہر اٹھ نو پیا دے آرام نال اٹھائے میری کانتے زینب سوار خدا راضی ہوئے اللہ ترے گریے تے رحم کرے اللہ تریاں آوازاں تے رحم کرے یار کو بڑی روحانیت والی بڑا قربانیاں اللہ خلوص اللہ توفیقات تے اضافہ کرے اللہ پردیس حالین دی حفاظت کرے اللہ ذکر تریاں نسلیں چ منتقل کرے تریہ اوکھی سوار ہوئی امام حسین دی زخمی کنہ والی تھی اگر تیرے روامن واسطے جھوٹ بولا میں امام زمانہ دا مجرم علماء تو تسلی کر لوے آئے مورخین کلوے سوال بے شک پوچھ لوے آئے سید کدی دل مقصدی نہیں مومن دا دل دکھاما ہنج واسطے میں بات پہنچا لما میری نوکری مکمل بے بچیاں دے ہاتھ آزاد رکھیں گے ماما دے ہاتھ بدے ہوئے بچے چڑھائے نے ماما نال بے بچے ماما نو پکڑ کے باسے امام حسین دی دھی کو پہلے ہاتھ بدے نے وقت وکھرے اٹھتے بلایا کوئی میرا سنی بھائی مجلس سے چایا بیٹھے کلمت رسول دا پڑھنے عمر ہی پونے 4 سال ترائے دفعہ اٹھا سین جھن پئی اللہ تیری حایت رحم کرے پسر ساتھ جیسا ظالم آدھا شمر جی میں بے بال ماما نال چڑھائے نہیں ای تو چھوٹی ان وکھرے اٹھتے کیوں چڑھیں لیں آدھا تینو نہیں پتا میں مارین حسین نو 13 ضربہ 6 ضربہ تک حسین حائل نہیں کی تھی 7ویں ضربے لے دھی خنجرے ہاتھ پائے میں حسین دی دھی نو اجر رسالت دیتا ہے میں مارے آئے آدھے جنو ضرب تے ہائے نہیں نکلی دھی دے تماچے تے حسین دی ہائے نکلی آدھے وکھرا اٹھ بہان لیں سارے راہ میں حسین دے سر علی سانگ نو تکلیف دے شیعو سن سو اس حسین دی دھی دے پیر رسیاں نال اجی میں لمبے سفر تے سید مسافر سامان بن لیل ہن دل دکھے میں لے معاف کرے آئے علماء مورخینی میں لکھا ہے کربلا تو لائے کہ شام تائیں 1441 میل دے سفر اچ کمینہ بہانا اٹھ دا بڑھیں دا مرین دا حسین دی تھی اللہ تریاں دہیاں لیک نصیب بناوے یار اللہ تریاں آوازاں تے رحم کرے اللہ ترے اسیرہ کو رہائی دے وے کنا آکھائیں چہنجویں
کچھ حیران بیٹھے آنسو چاچا امانت بی بی دے رومال دی بڑا قیمتی ہے حسین دے غم وچ خلوص نال رومنا عزادار دی ہنج 80 میل جہنم دی بھا بجھا چھوڑے سے گھر جنازہ ہی ہوئے نا تو 7-8 منٹ آنسو آنے شاہ جی غم نہیں موقویندہ آنسو رک جا 7-8 منٹ ہنجو ڈاندی ہیں واتو وین کر دیں ہر آمن والے رشتہ دار دیواریو وین کر دیں ہنجو مکدین غم نہیں مکدا اجاں مجلس جاری رہنی ایک عام لفظ ہو گیا ساری ممبر تو بے ہائے کرتے نال علی مومن کو ہائے دا گواہ بنا ہائے نال علی مومن واسطے نکی ٹھیک ہائے پردے داراں واسطے گھر ہوئے نا جنازہ سب تو ڈھیر دھیر ہوں دی پیو دے جنازے تے وارے سب تو ڈھیر دھیر ہوں دی جے دی رو رو تھکی بیٹھی ہوئے جلے پیو دا جنازہ باہر ویندے بھاج کے دروازے تے ون کھڑ دے وہ ویکھڑ ویندی ہے کیڑا رشتہ دار میرے پیو دے جنازے تو رہ گئے سارے پہنچ گئے یا کوئی رہ گیا تو جلے تیری میری دھی جنازے تے کوئی غیر نو روندہ وید دیئے نا تو جلے خالی چار پائی بھرا گھر لے آنے لگی ہو بھائی جاؤ جلے خالی میں جو دیکھ سو امام حسین دا ذاکر ہے میرا چھوٹا ویر ہے وہ مصائب دے احترام اچھ کھلو گئے میں کہ چل او بھی آکے مکانے شامل ہو جامل گل میں دنیا دی کر رہے ہیں جوان لوں بھرامہ کل پوچھی او کون آئی جن دے فلان رنگ دا لباس آئی جن دی فلان رنگ دی پگ آئی بابے دے جنازے تے کھڑا روندہ آئی رشتہ دار ہوندہ تو میں کدی نے پوچھتی ہائی غیر روندہ رشتہ داروں کو لئے ڈھیر کھڑا ہے دکھ مکمین جلے بھیرا دے سینن جو سارے پیو دا لگ دائی فلان شہر دائی تائیں تو صرف جنازے تے روندہ ڈٹھے اور سارے نال قبرستان ہی گئے اس بابے دی قبر تے بیٹھے ہی رہے او دا کو بڑا امام حسین دی مجلس ہے بھائی تنویر میں لوائی جو لحظان اچھ پڑے جدہ کو عزادار مٹی تے بائے کے ہائے کر دے نا پردے چ بیٹھی ہوں دیئے زخمی کرنا لی سکینہ جڑی شام چو پھپی نال آن دیئے جدہ عزادار ہائے کر دے نا تو سکینہ پوچھ دیئے امیں کون ہے سینہ دیئے عزادار امیں اس لاندہ تنائی ڈٹھا کون ہے بی بی دیئے عزادار پھر 3 دفعہ پوچھ دیئے ہائے اماں اے ہائے کر کے رومن اللہ میرا کے لگ دے سینہ دیئے تیرے بابے دا عزادار ہے میں بعدہ دیئے وعدہ کریں دیئے اتنی دیر میں جنت اچھ نویساں جب تک انہاں رومن والے عزاداراں دی میں حسین دی دی شفاعت سفر 1441 میل کھانا نس منگا پانی نس منگیا زیارتاں تے جاؤ نا قافلے کو چھوٹا بچہ ہوئے کسے دا ہوئے اور پورے قافلے دی رونق ہونا چیزاں منگ دیں کھلونے منگ دیں بے قافلے علی لائے دیں سفر کہیں دا بچہ نال ہوئے شہر بازار آوے تو بچے چیزاں منگ دیں لائیو مجلس پہ چل دیا پاک مجالس پہ 2 کیمرے 3 لائیو دنیا پہ سن دی 1600 میل دے سفر حسین دی تھی نہ کھانا منگے نہ پانی منگی منگے آئے تا پیو دا کٹے ہوئے سر منگے اگر پانی ملے آئیے نا تا 2 بالا پانی نہیں پیتی ایک زمانے دی 5ویں حجت ہے مولا باقر العلوم ہے 5ویں امام ہی نہیں پیتا او پیو دے زنجیران تے پاویا حسین دی دھی اے پانی اپنے بھرا دے گرم زنجیران تے پاویا اور سجاد نو اگر خون روایت ہے دیاں تسلیاں روایت 35 سال زندان جڑا ملے عیسیٰ نبی دے دور دا عبادت خانے تاریخ کھڑا پڑتا کچیاں بسیدہ دیواراں 300 سال دا فاصلہ تا عیسیٰ تے تیرے میرے نبی دے دور رسول خدا تے کربلا نو 50 سال دا فاصلہ تے عیسیٰ نبی دے دور دا عبادت خانے 350 سال پرانی عمارت کچیاں بسیدہ دیواراں اے بہور الغمہ سید محمد علی لکھنوی لکھے تے حشرات الارض سب تے بچو کسرت نال انہاں صلاح کی تھی جلے کافلہ شام اینا کہ جڑیاں بچ گئی ہیں نا
اسے زندان منتقل کرو سب تے بچو کٹ کھا سکتے میں آکیا جیڑیاں بچ گئیاں تے تسا چپ کر کے سن لے ہے جیڑی 120 مدینے چو ٹری آئی جلے شام پہنچیاں صرف 17 بچ گئی اللہ تاری ہائے رحم کرے یار اللہ دنیاوی دکھا تو امان 120 مدینے چو ٹری شام پہنچن تک صرف 17 بلاؤ اور جڑی شام فتح ہوئی ہے جڑی شام فتح ہوئی ہے بھائی جان سجاد دے خطبے عالیہ دے خطبے تریہ سین سکینہ دے وین بی بی دی عمر 4 سال ہے لیکن جڑے بزرگ علماء دین ہیں انہوں نے جڑے دکھاں دا تقابل کیتا ہے چونکہ آئی 3 جمادی الاول ہے 13 جمادی الاول سین زہرا دی شہادت ہے انہاں دکھاں چ دادی پوت حسین دی ماں تے حسین دی دھی دے دکھاں دا تقابل کیتا ہے کاظم قزوینی 17 سالہ بعد تویز قبر منتقل کیتا نے حرم بی بی معصومہ چوں لے گئے کربلا 17 سالہ بعد میت تر و تازہ اس جناب سیدات بڑا لکھے ہے اس سے تقابل کیتا ہے دادی تے پوتری دے دکھاں دا اور جا کہ بطول ہے 18 سال دی عمر بڑھڑی سکینہ ہوئی 4 سال دی عمر او پیو دے دربار بڑھڑی ہوئی اے پیو کشدہ ویک کے بڑھڑی ہوئی او دے رخسار تے اجر ملیا او دے گوشوارے ڈھائے گئے اے دے رخسار تے اجر دیتا نے تے اے دے گوشوارے کھس لے پھر اگوا دے بھئی دادی تے پوتری دا مقدر رل دے دادی دے رومن تے پابندی آئی او بیت الحزن چوانج رہن دیا اور روے آتا مولا علی نو دھمکیاں دیں دیا جناب سیدات رومن تے امیر المومنین نو دھمکیاں دیں دیا پھر آدھے جلے حسین دی دھیروں دی آئی اس لئے سید سجاد نو دھمکیاں دیں دیا او پیو دے شہر چرون دی آئی اے پیو دے قاتل دے شہر چرون دی دکھ رلیندہ آیا اسا کہ دادی دے رخساری زخمی پوتری دے زخمی دادی دیاں پسلیاں ترٹی ہوئیاں پوتری دیاں پسلیاں ترٹی ہوئیاں اور کہ دادی 18 سال 3 مہینے دی عمرچ موت منگی پوتری 4 سال دی عمرچ موت منگی دکھ میں رلائے رکن پر رحیم یار خان لکھن دائی تمام بہت بڑی مجلس آئی میں دکھ رلائے نہ آیا کاظم قزوینی جتنے تک دکھ رلائے میں پڑے مجمع چے قضادار اٹھے اور ذکر جوان وہ عالم دین آئی اور سارے دکھاں دا تقابل کیتا ہے میں سیدہ ایک دکھ میری طرف پڑھ زہرا قیدر نائی حسین دی دھی دفنی رسیاں نال اس دکھے چھ حسین دی دھی حسین دی ماں دے دکھاں نال ود اللہ تاری ہائے رحم کرے اللہ تاری گریے رحم کرے بطول دے رومن نال مدینہ ہلدائی معصومہ دے رومن نال شام ہلدی آئی جائیں دینار خرچ کیتے ہیں میں لوگ میری فتح دا جشن منامل تے قیدیاں دا تماشا ویکھیں جیڑا لوگ آئی شاجی زر تقسیم کر دائی جی بلاؤ سیدن میرے بڑے ویرن ادھر ادوان بطول نو دکھ ملے پیو تو بعد ایتا پیو دے سامنے مرین دی رہی اللہ تاری ہائے رحم کرے قریب تو وین سنیلنا چھوٹا ویرے بعد ممبر تے موجود ہیں تیری اکھے چھ آنسویں میں تیری اکھاں دا رخ نہیں وٹایا میں تیری اکھاں خشک نہیں کیتی میں تیرا دل تے دستک مصائب دی ہی دیتی ہے جھولی پھیلا کے اوکھی دعا دلے چرک چاچا 3 پابندیاں لائیاں نے اے حکومتہ چل دیاں بادشاہت قائم ہوں دی ہے ریت رعایا لوگ باغی ہو گئے جلے بچے رلا کے لوگ کہہ دیاں دا تماشا دے دیاں تبی بھی معصومہ دے وین سن کے بچے گھرانچ ول دیاں گوجرے آلے 3 دیہاڑے بال کھانا نہ کھانا ماما دیاں کیوں نہ کھان دے بالا دین چنگا نہیں لگدا او تا آدھا اساں باغی مرائے اساں ایک بچی دے وین سنن جاندے گالے چ رسن پہ واسطن جاندے آواز باہر نہیں آندی جاندے روون نال دیواراں ہل
اس فوج کھلاری بے لوگ قیدیاں دا تماشا نہ ویکھ فوج کھلار کے اس طرح سختیاں ودائیں آدھے کھانا تھوڑا بھیجو اتنا بھیجو جے بچے کھامل تو وڈیاں پردہ دار بکھیاں رہے پانی شاجی اتنا بھیجو جے وڈیاں پیویں تو بچے تسے رہے کاجم کجوینی لکھدا ہے زندان دی بھوک اور پیاس دی وجہ نال علی دی دھی اتنی نحیف ہو گئی میری شین واجب نماز ہی بائے کے پڑھ دی منصور علی دے ماتمیوں تری پابندی نہ رومن تلائی میں نے کوئی ایک مثال چاچا گول کے وکھاؤ کہیں روندے بندے نو آئی تک جھنک دیتی ہو جنازیاں تے بے تحاشا گریا ہوندہ ہے دھیاں پتر روندے تسلیاں دے کے چپ کرائے ہوئے سران تے ہاتھ رکھے ہوئے پانی دیتا ہوئے دلاسے دیتے ہوئے رومن آلے تو رومن دی وجہ پوچھی ہوئے اس دکھے چیرہ لگئی انہیں زندان دے در تے کھلو کے سید سجاد نے دھمکی دیتی ہون کوئی نہ روے امامہ کے اماں ہون کوئی نہ روے میرا بابا مرحوم پڑھدا ساریاں چپ کر گئیں نہیں چپ کیتی تا زخمی کنال پھر وہ ایک لفظ آتے ہیں بال اتنے تک چپ نہیں کر دے جے تک اپنی گل نہ منوا میں انہاں بھین دے چپ کراون واسطے بھین دے سامنے بھرا نو ماریا جلے سجاد زخمی کرن لائے کہ زندان لے چاہ بیٹھے جھولی چبائے کہ داڑی تلے ہاتھ رکھ کے پوچھے اس نے کیتا تک کچھ نے تینو کیوں مارے فرمائے تسا روندے ہو میں نو مرندن آدھی یہ جے میرے رومن دی وجہ تو مرندن تو وقت میں وعدہ کریں دیا آج تو بعد میں نہ رو سو لیکن ذاکرہ بن گئی حسین دی دھی روندی نائی رومن دے سبب پیدا کر دیا ایسے ایسے سوال کریا پردادار رومینا شام زلزلے آمد آخر تے موت منگی ہے حسین دی تھی اللہ مجل وفاتی سخر لی اللہ میں تھک پئیاں میرے سا مکا سسکیاں لیندی سائیں دے طاہر بن عبداللہ دمشقی راوی ہے آدھا یزید علیہ لان دے محل دیاں دیواراں ہلیاں میری جھولی یہ شر رکھ کے ستا ہویا تڑپ کے اٹھیا تے میرے کول پوچھیا طاہر زلزلہ ہے آدھے تے آج دیواراں ہل دیاں ڈٹھیاں نو جڈاں رووے تیری شام ہل دیاں کون سجاد تے کنڈے کڈن والی بہن بزرگوں سپاہی بھیجے پیو پترن دربار بلائے تے پہلا سوال کیتا کون روندی اتھے امام توریہ استعمال کیتا کوئی ہیک روندی اتھے امام ونڈتا نہیں کیتی متا کمینہ میری بہن تے ظلم کرا امام آکے میرے تو سارے پردادار رہنے آدھا سپاہی دسے کو تیری چھوٹی بہن ان چپ کرا امام فرمائے جے میری بہن چپ کرا منائی نا توت بابے دا سر اللہ درجات بلند کرے حاجی ناصر عباس نوتا کالے دے وہ آدھائی تے لین کہہ کا مار کے ہسیا اوزا کہ سجاد جڑی ہجر جتنا روندی ہے تے جلے سر آیا وہ چپ کر ویسی فرمائے امام ہو کے وعدہ کریں نا سر دے نہ ہو سی اللہ تاری آوازاں تے رحم کرے یار اللہ تاری ماتم اور گریے تے رحم کرے اے سر منگائے کڑیاں لے ہتھاں تے آکے سر رکھائے سجے دیاں ظلفاں کھبے کھبے دیاں سجے رخسار تے علی اکبر دے سینے دا خون کھبے رخسار تے علی اصغر دی گردن دا خون ہونٹ کٹی ہوئے آبرو کٹی ہوئے رت ریت جمی ہوئی بین موقع ہی نہیں ملے جو بھرا دا سر دو آویا گوجرے گرد و نواہ لے آؤ میں جتنی فضاحت سر دی کر لما اے سچے اے او سارا جڑا کدی کھولی دے تنورے چاہی اے او سارا جڑے کرے نوکے سنان تے ہائی اے او سارا جڑا کدی تخت دی تلوی پوڑی تے ہائی اور خزران دی چھڑی دی زد لے آئی اتنی ایک اکاسی لکھنا لے کیتی ہے جلے پتر دے ہتھاں تے پیو دا سر آئے قرآن دی جلد لتھی ہوئی ہائی تا شہید اعظم دا سر پھر وقت امام زمانہ چاہی کھڑے اکھاں کھلیاں پتر دی چٹی داڑی
چٹا سر جھکی ہوئی کمر لم متحرک سجاد 22 سالان دا کڑیل جوانہ میں داڑھی چٹی ہو گئی ہے این جوانی اچ بڑھڑ ہو گئی تو کمر نوائی ہے محاذ تیرا اوکھائی شام خون روائے سجاد دی رات ودیت لم متحرکن بابا میری ضعیفی تے تجب نہ کر میں تب 22 سال دا بڑھڑا آتے کو زندان نے 4 سال دی بڑھڑی تھی سارے شامل ہو گئے ہو تیری ہائے واسطے ایک لفظ اضافہ کر دا بابا 57 سال یارا بے ضعیفی دی عمر نہیں ایک لحظہ پہلے تیری داڑھی کربلا سفید آئی ایک لحظہ سیاہ تو سفید بلحظہ پہلے کالی لحظہ چٹی لحظہ پہلے تیری کمر سدھی لحظہ بعد تیری کمر جھکی ہو فرمایا سجاد میں پیوام میں اکبر جائے جوان دے سینے چو پھل برچھی دا چھکیا میری داڑھی سفید ہو گئی میں عباس جائے بھرا دی لاش چنی میری کمر جھک گئی ادھے بابا بھرام پتران دیاں لاشا چاونیاں سوکیاں ماونال کدی اس بازار ادھے 9 میل دا ٹرنا اوکا شرابی دا دربار بھیڑا نال کھلو کے 9 گھنٹیاں دا نروار جڑے حیران بیٹھے ہو سر لے کے ٹرے زندان دے دروازے تلائے درجات بلندو مل بابا صابر حسین شبی حلال پڑھدا جیں سر چایا ہے او دیاں اکھائیں چو خون جڑا سر آو دیاں رگئی چو خون جن ملن پہ آوائندہ او دے کلائیں چو خون آئے بھلا ہوئے خدا راضی ہوئے اللہ تاری ہائے اور گریت رحم کرے میں نوکران جڑے دھیاں دے پیو یا بہنہ دے بھرا مجلس جائیو ترائے سڈ مارے نہ دے اماں کھل گئی ہے میری کنڈے کڈھانا لی بہن او جڑے جوان وین کر کے پھران دے او نحیف جائی حقا لائیے سجاد میں تیرے نال کنڈے کڈل میں شامیاں اتنا جگایا ہے میری بلائی کمزور ہو گئی ہے سجاد احسان لا میں سمدیاں بابے دا سار میرے سینے تیرا خدا راضی ہوئے یار جڑے دھی رکھ دے ہو ضرور ہے کرے آئے تیری میری دھی تیرا میرا اداس چہرہ نہیں ویک سکدی اللہ جانے سکینہ زخمی سر کی میں ڈٹھا ہے دنیا داریت سنی ہو یا سیاہ ہو آج مجلس مکے گھر بنے آئے جڑے بزرگ بیٹھے ہو دھی اپنے گھر بارہ لیو گئے او دے سامنے بلے آئے نہیں اتنی دیر سوال کریں دیرہ سی جے تائیں پیو جواب نہ دے وے پوتر نال پیو 6 مہینے نہ بولے پوتر دا گزارا ہوندہ ہے دھی دے سامنے پیو 5 منٹ خاموش نہیں رہ سکدا او جوانو دوئی دھیاں دی جڑی عادت اللہ ایک جیسی بنائیے امیر دا پتر ہوئے تا گلہ امیرہ والیاں غریب دا پتر ہوئے گلہ غریبہ والیاں چاچا دھی مزدور دی ہوئے تے باہمیں پیو زمیدار ہے عادت اللہ ایک جیسی بنائیے چھوٹی ہو سیدھا بہانے نال بلے سے جولیے چپائے ویسے داڑی تلے ہاتھ رکھ لے سے مزدور دی دھی 8 گھنٹیاں دا حال ترتیب نال گنے سے اکشی بابا تو باہر آویں میں لو پھرا مارے یا زہرا جیدہ ہاتھ آزاد ہوئے علم بناوے سر تلایا ہوئے او جوانو چوے ٹھراتی دی جاگی سکینہ او جوانو سر سینے تھے آیا ہے رسیاں لے ہاتھ سر تو بلال آدھیے بابا او کون
جڑا داویں دے دوپار تیرے سینے تے سوار خدا راضی ہوئے یار خدا راضی ہوئے دیا لے ہائے ضرور کرے آئے حسین قاتل دلان چھایا چار وین حسین دی دھی دے آدھیے بابا جے میرے سامنے تینو تیرا ضرب ماریاں تیرا رت رونا لگوا سجاد دے سامنے اس ملو سارے رات تماچے مارے آدھیے بابا تیرے قاتل دے ہاتھ بار خدا راضی ہوئے اللہ آوازاں ترحم کرے اتنی دیر مسلسل بندے بائی تنویر گھر پہ جنازے تے نہیں رون وین میرا نہیں شاہ جی سید آدھے دا وین سفتر بخاری رحیم یار خان دا سید ہے آئی بات میں مجلس پہ پڑھدا موٹ کھلوتا ہے آدھا رضوان دھی پیا دیئے بابا 4 سال دی عمر چتے پیو میرے اتنے بوسے نہ لے جتنے تیرے قاتل میں لو تماچے مارے آدھیے بابا دے ہاتھ لوہے دی مندری آئی خدا راضی ہوئے یار جڑا امیر بن کے نہیں پیسندا ازادار بن کے جے میرے لفظوں کو اپنے ذہن دی جو لیے جگہ دیتی ہے فطرتاً بندے پتران کو ترجیح دینے لیکن آل محمد در سے دیتا ہے سادے پاسے بیٹھی دی امیت دسی ویندی ہے سادے پاسے ایام سیدہ منائے ویلن سادے پاسے سیدانیاں دے دکھ پڑے ویلن میں کچھ ذمہ لایا نے حسین دی دھی دے دکھ سناوے اے میرے بدے ہوئے ہاتھیں پتر 1 کلو نہ منگے پیو 4 لے دے سی پتر 1 فرمائش کریں دو سی پیو 2 پوریاں کر لے سی میں تیری ملت کر کے جا رہے ہیں کوئی مزدور بیٹھے کرد لمنا پوے لمیں اگر دھی لباس منگے انہوں موسم دے 2 جوڑے ضرور لے دے میں جیدے غریب پیو دی دھی ہوئے ایک دون دیئے دعا پہن دیئے آدھیے بابا کمیاں دیئے دھیاں روز لمیں کپڑے پہن دیئے میرا ہوا میلا چولا جنو شاہ بھلا ہوئے یار خدا راضی ہوئے یار اللہ تدے آئے اور ماتم ترہم کرے مغلوے آئے اوکھی دعا تریہ وین کر کے پیا دیئے مغلوے آئے میں لہا دے وہاں آدھیے بابا کلڑے باندھ رہے میرے دور لہے گئے چوتھا وین نہیں اٹھ بیٹھی ہے 3 وین کی دل سر سینے ترے آیا اللہ بیٹھیاں دل ایک نصیب بناوے ہون اٹھ بیٹھی ہے دیئے بابا ہر دکھ دسا منالا نہیں ہوندا بابا دکھ دسا منالا ہوندا میں تیری آلیہ نو دسا وہا میں تیرے سجاد نو دسا وہا میں امار رباب نو دسا وہا آدھیے دکھ دسا منالا نہیں دکھ بھی کھامنا لے امام بابا اکبال میں ڈوڑے تیری ماں وانگ میریاں فصلیاں ترٹ گئی ہیں آدھیے بابا وکھرا اٹھا تیرے قاتل دے ہاتھ تازیانا سارے راہ بہانا اٹھ دا بنے دا خدا راضی ہوئے خدا راضی ہوئے چاچا ایک وین اللہ درجات بلند کرے سلطان و ذاکرین بابا خادم حسین شاہ چک ٹھتری آلا او وین کریں دا حسین دی دھی بابے دا سرزانوں تے رکھی بیٹھئے پیولوں بیٹھیا دیئے رخسار گواہ اے لدھی
تیری دے جڑے شامیاں ظلم کمائے پہلے دور لٹ لے وات چادراں لٹیاں وات خیمے آڑا جلائے پیولو پیا دیئے وات را سارے اللہ اٹھ سادے بابا گھوڑے آنا لبھجائے میں کو گھیل ون اپنی اللہ